پڑھیے ساڑھے کول کوئی گارنٹی نہیں قبول ہوئی یا نہیں ہوئی. روزہ رکھاں ساڑھے کول کوئی گارنٹی نہیں قبول ہویا یا نہیں ہویا. اسی حج کرن جائیے لکھاں روپے لا کے جانے ہیں کوئی گارنٹی نہیں قبول ہویا یا نہیں ہویا. انسان اپنی جیب چوں مال روپیہ پیسہ خرچ کرنا کوئی گارنٹی نہیں قبول ہوئے نہ ہوئے. رب العالمین دی مرضی ہے. لیکن درود شریف ایسا وظیفہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا جیڑا بھی میرا امتی میرے تے ایک واری درود و سلام دا نظرانہ پیش کرنا اللہ رب العالمین اس تے 10 گناہ معاف کرنا. اللہ اس تے نامہ اعمال 10 نیکیاں لکھنا. اللہ اس تے 10 درجات بلند کرنا. ایک گارنٹی والی گل ہے. تے حاضرین محترم جنہاں نے اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کی تھی, جنہاں نے اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کیتا, اور جنہاں نے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ درود و سلام کثرت نال اپنی زندگی دا پڑھن دا معمول بنایا, اللہ رب العالمین انہاں عطا کی کرنا دلائل الخیرات. ایک بہت پیاری کتاب ہے, تقریباً 500 صفحات تے. محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ انہوں نے ایک کتاب لکھی ہے. وہ اپنی زندگی دے متعلق لکھنے کہ میں ایک مرتبہ گیا کسی جگہ تے اپنے گھر تو باہر کسی دور دراز علاقے سفر تے, کہنے نماز دا ٹائم سی میں وضو کرنا سی. نماز دا ٹائم سی میں وضو کرنا سی تے میں دائیں بائیں ویکھ رہا مینوں کدھرے کنواں نظر آوے تاکہ میں وضو کر لواں. کہنے بڑی دیر تو بعد بڑا ڈھونڈ کے مینوں ایک کنواں ملیا. تے جدوں میں اس کنویں دے قریب گیا نا تے میں ویکھیا پانی بہت زیادہ دور ہے, بڑی مشکل نال نظر آ رہا ہے. تے اس کھوہ تے کوئی ڈول بھی کوئی نہیں, رسی بھی کوئی نہیں, پانی کس نال کڈاں. اچانک میں ویکھیا نال ایک جھونپڑی ہے, اس جھونپڑی دے کنارے تے ایک بچی بیٹھی ہوئی جس کی عمر 7 یا 8 سال ہے. جس کی عمر 7 یا 8 سال ہے. اے محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ اپنے وقت ایک بہت بڑے امام ہو کے گزرے, جنہاں دلائل الخیرات اتنی بڑی کتاب لکھی 500 صفحات ہے. اللہ انہاں کو علم عطا کیتا ہویا سی دن تا نا. حاضرین محترم اس بچی نے دیکھیا بابا جی پریشان نے, پوچھیا بابا جی کون ہو, کتھوں آئے ہو, تعارف کرایا, نام کیے, اس نے اپنا نام دسیا, کس جگہ تو آئے ہو, فلاں جگہ تو آیا وہاں. تو بچی کہنے لگی تسی تے اپنے وقت دے بہت بڑے عالم دین ہو, تسی تے اپنے وقت دے بہت بڑے مفتی ہو, تے پریشان کیوں ہو. بیٹا پریشان اس وجہ تو ہاں کہ میں کھوہ وچوں پانی کڈنا لیکن اتھے ڈول کوئی نہیں, رسی کوئی نہیں, تسی کس طرح کڈنے ہو. اس بچی جواب دیتا, اس نے کہا بابا جی اساں ڈول دی ضرورت کوئی نہیں پینی, رسی دی ضرورت کوئی نہیں پینی. کہا بیٹی اتنا دور پانی تے بغیر رسی تو کس طرح نکلنا. کہندے نو بچی میں نو نال لے کے آئی, اس نے آ کے کنویں دے کنارے تے اپنا تھک اس پانی دے اندر سٹیا, پانی اس طرح باہر نکل کے میرے قدمہ دا طواف کر رہے سی جس طرح حاجی بیت اللہ شریف دا طواف کرنا ہے. کہندے نے میں پریشان ہو گیا, میں کیا بیٹا یہ تیری کرامت کہ اتنا تھلے پانی اور تو تھک سٹیا اور تھک دی وجہ دے نال پانی باہر آ گیا. وجہ کی ہے, اس کیا میں بڑی مسکین دی بچی ہاں, میری والدہ میں چھوٹی جی سی تے دنیا تو پردہ کر گئی, ہون بھی میں چھوٹی جی ہاں 8-9 سال یا 7-8 سال کوئی زیادہ عمر تے نہیں ہونی. کہ اب جدو ماں دنیا تو پردہ کر رہی سی تے ماں نے ایک وصیت کیتی سی, انہوں نے کیا سی بیٹا ایک گل یاد رکھی, صبح اٹھی تے اپنے نبی تے درود و سلام پڑھی, شام سمی تے اپنے نبی تے درود و سلام پڑھی, آٹا گنی تے اپنے نبی تے درود و سلام پڑھی, گھر دے کم کاج بعد وچ کری پہلے میرے نبی تے درود و سلام پڑھی. اللہ تیری زندگی نو تبدیل کر کے رکھ دے گا. میں اپنے نبی صلی اللہ علیہ وسلم تے کثرت نال درود و سلام پڑھنی ہاں. اے پانی کے ریا پانی مینوں اس طرح محسوس ہونا وے, اللہ رب العالمین نے ہر چیز نو میرے تابع کر دیتا وے. اور جیڑا بندہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس تے درود و سلام دے نظرانے پیش کرنا, اللہ رب العالمین دے محبوب نبی اساں عطا بھی کرنے ہونے, اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اساں عطا بھی کرنے ہونے. حاضرین محترم قصیدہ بردہ شریف ساڑھے مدارج